ہاں، اک ایسا بندہ جیہنے اپنے آپ نال ویاہ کیتا۔ ایہہ اوہی دسن لگا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہیں؟ اوئے ہوئے، توبہ، توبہ۔ واہ، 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 واہ۔ مطلب مٹھا وا، مٹھے نے اوہنے اپنے آپ نال ویاہ کیتا وا، ادھی بڈھی ادھا بندہ ٹائپ، اور اوہ 100 بندے دی برات وی لے کے گیا وا۔ یار سبحان اللہ، میں صدقے جاواں، کی کردا ہونا بئی تینوں مچھ رکھی اے تے توں کوکا پایا۔ ایہہ کیہڑا رولا وا؟ 100 بندے دی برات وی لے کے گیا اوہ۔ بئی ایدھروں اڈی والی جتی پائی، ایدھروں آپے ہی لے گیا، آپے ہی ویاہ کے وی آ گیا کلا ہی۔ رخصتی والے ایدھروں سڑیا، ایدھروں۔ اچھا، اوہدا کی اے؟ برازیل دا استاد جی، اوہی دسن لگا، کرس گلیرا اوہدا نام آ، اوہنے اپنے کرس گلیرا۔ لو جی۔ اپنے آپ نال شادی کیتی۔ ہاں جی، اوہنے اپنے آپ نال شادی کیتی۔ استاد جی، مٹھے نے اپنے آپ نال شادی کرنی سی تے اوہ اپنے آپ نے ناں کرتی۔ کہندا نہیں بھائی۔ نہیں، نہیں، اپنے آپ نال، ایہنے اپنے آپ نال ویاہ کرنا سی تے رات نوں ٹینشن چ بیٹھا اپنے آپ نال کہندا، یار، میں منن ہی نہیں ڈیا یار۔ نکا۔ ایہنے اپنے آپ نال ویاہ کرنا تے فیر وچ وچولا پایا۔ آہو۔ پتہ ہی اے توں کون اے۔ یار، اپنے آپ نوں چنڈاں مار کے کہندا آ، جھمبا آ بھرجائی تے۔ آہو۔ اپنے آپ نال ویاہ کرنا، کلا بیٹھا چار بندے آ کہہ رہے، چل من جا یار، کوئی ایڈا رولا نہیں۔ تے کہہ رہا، نہیں نہیں جی، میں اوہدے نال نہیں کرنی، کوئی مسئلہ نہیں اے، مینوں پسند ہی نہیں ہے۔ تے تھوڑی دیر بعد بابے گھم کے فیر آ کہہ رہے، چل توں ہی من جا۔ تے کہندا، میں تے مننی آ، اوہنوں ہن پچھ لو۔ استاد جی، اپنے آپ نال ویاہ کرنا تے ساری رات نائی کول گزارتی، یار سویرے میں اپنے آپ نوں ویکھنا آ۔ آہ۔ ناراض ہو کے باہر آن ڈیا، کہندا اپنے آپ نال ویاہ کرنا سی، اوہنے ناں ہی کرتی اپنے آپ نوں میں۔ بھجیا جان ڈیا، کہندا تیری بھرجائی نوں بھجایا ہے نال۔ جیہڑا دے رہیا، موٹا ہوئی جا رہیا تے نال کہی جا رہیا، توں پھٹی جا ایداں ہی کھا پی کے۔ ہے نا؟ اوہ ہر نقص اوہدے چ پایا، حساب کتاب۔ اپنے آپ نال ویاہ ہویا تے آپے منہ دکھائی منگی جان ڈیا۔ آہو۔ مینوں منہ دکھائی وی دے۔ یار، اپنے آپ نال ویاہ کر کے اندر بیٹھا، آپے اپنا گھونگھٹ چکن ڈیا۔ کلا ہی۔ کلا ہی چکن ڈیا۔ سر جی، ہن اک برطانیہ دی عورت آ، ہاں۔ اوہنے ڈولفن نال ویاہ کیتا۔ یار، مینوں کوئی گل دس، توں صحیح جا رہیا زندگی چ؟ شکر، شکر۔ تیری لائف ٹھیک جا رہی اے؟ پر چھڈ، جنہے توں جتھے کیتا، توں کیوں ایویں ٹینشن چ اے؟ یار، کوئی تحقیق دا، تحقیق اک طرح نام کو جنہاں دا دانش تحقیق کر، توں چیٹ جی پی ٹی we fail کیتی اے۔ فیل کرتی اے، جیمنی وی فیل کر لینی آ۔ لیکن ساڈے گردے وی نہ فیل کرتی، کوئی ایسی گل دس کے اسیں انجوائے کریے۔ ڈولفن نال شادی کیتی اے، اوہدے نال کھیلدی اے۔ ہاں جی۔ اوہ زندہ جمیل۔ ہاں یار، اوہدے نال مانوس ہو جاندا بندہ۔ ہن اوہدے نال ڈولفن بندے نے شادی کی، بندے نے کیتی بھاجی؟ بڈھی نے، شیرون۔ نے، شیرون۔ لے۔ ہاں۔ برطانیہ دی اے۔ ہن ڈولفن وی لڑکی اے، اوہ وی لڑکی اے۔ نہیں، ڈولفن میل وی ہو سکدی، فیمیل وی ہو سکدی۔ ڈولفن اس نام نہیں؟ نالے اوہنے کوئی اس طرح نہیں کہ اوہنے جینڈر دے حساب نال نہیں شادی کیتی ہونی۔ اوہنے اوہدے نال بس، اوہ بھاویں میل آ، بھاویں فیمیل آ، اوہدے نال مانوس ہو گئی آ، تاں کر لیا۔ اگوں وی ہو جاندی اے نا، تاں کہ اوہ بہت دل کرے اوہنے پہلے کیتی ہووے ایہدے نال۔ ہاں۔ یار، میں تے ایہہ حیران آں استاد جی۔ آ توں ڈولفن کر لے، ڈولفن مر وی جاندی آ جدائی چ۔